السلام علیکم دوستو، فارمنگ سیکرٹ آفیشل تے خوش آمدید کہنے آں۔ میں تہاڈا بھائی، تہاڈا دوست ڈاکٹر احسن۔ دانہ وغیرہ کبوتراں نوں ڈال رہے ہاں، بارش دا موسم اے تے میں سوچیا کہ بھراواں واسطے ویڈیو بنا دئیے تاکہ دوستاں دی بہتری ہوئیے۔ دوست اونج فون کر کر کے واٹس ایپ تے پچھدے نیں فرداً فرداً، تے اونج اونا ٹائم نہیں ہوندا کہ سب دوستاں نوں اسیں ٹائم دے سکیے۔ اس لئی ویڈیو نوں اینڈ تک ویکھنا، لائک شیئر کرنا، اپریشیٹ کریا کرو، اپنے کمنٹ چ دسیا کرو ویڈیو تہانوں بھراواں نوں کیسی لگی۔ تو دوستو، دانہ وغیرہ میں ڈال رہا تھا، ابھی میں دیکھا کہ ایہہ کبوتر نوں وچوں، آہ دیکھو خود، شکایت ہوئی تھوڑی جیہی لکوے جھولے دی۔ ایہدی وجہ اے وے کوئی پچھلی بیماری چلدی ہوندی، کوئی ویکنس، کوئی کسے چیز دی منرل ڈیفیشنسی، جس دے باعث کبوتر نوں لکوے تے جھولے دا مرض ہوندا اے۔ کافی زیادہ دوست میسج کر کے لکوے جھولے دے بارے چ پچھدے نیں۔ اوہناں دوستاں واسطے ویڈیو بڑی مفید رہے گی۔ اونج وی ویڈیو نوں شیئر کرنا تاکہ صدقہ جاریہ دے طور تے پرندیاں دی جان بچ سکے۔ جنہاں دوستاں دے پرندے بیماری دے وچ نیں، مبتلا نیں، اوہ بہتر ہو سکن۔ تے کبوتراں واسطے دوستو، تسیں ایہناں دی ویکسینیشن واسطے ہر طرح دا رابطہ کر سکدے او۔ ایہہ کنڈیشن کردی اے، ایڈی اک مہلک مرض اے جیہنوں لکوا تے جھولا کہندے نیں۔ اگر پرندہ کچھ دیر کڈھ جاندا، بچ وی جاندا تے فیر اوہ اینا ویک ہو گیا ہوندا، کسے کم کار دا نہیں رہ جاندا۔ اوہدے واسطے دوستو، اج تہانوں ایہدا علاج دسیا جائے گا۔ اپنا نمبر دے دیواں گے تہانوں، نمبر تے تسیں رابطہ کر لینا کسے وی پرابلم دی صورت دے وچ، تے ساڈے کول تسیں رہنمائی لے سکدے او۔ لکوے جھولے واسطے میں دوستو اک انجیکشن یوز کرنا، اوہدا بہت ہی شاندار مینوں رزلٹ آ رہیا۔ جنہاں دوستاں نوں وی کوئی ہن تک کوئی 30 توں 40 دی تعداد چ دوست نیں جنہاں نوں واٹس ایپ تے میں ریکمنڈ کیتا، اوہناں نے اوہ انجیکشن وغیرہ لگایا تے اوہدا اوہناں نوں اچھا رزلٹ آیا۔ اج تہانوں اوہ انجیکشن دسیا جائے گا، اوہنوں لان دا طریقہ وی تہانوں دس دتا جائے گا۔ مزید انفارمیشن واسطے تسیں نمبر ڈائل کر لینا اے، واٹس ایپ تے تسیں آنا اے، اوہ تہانوں مزید ڈیٹیل دے نال سمجھا دتا جائے گا۔ بھائی صاحب، لکوے واسطے سب توں پہلے نمبر تے گل کرنے، لکوا جھولا ہوندا کیوں وے؟ اوہ مختلف طرح دیاں بیماریاں نیں، کوئی وائرس نیں، کوئی اینڈی وغیرہ، کسے وی مرض توں بعد دے وچ یا جانور نوں موشن وغیرہ جدوں لگدے نیں، گرمیاں دے دناں جدوں جانور یکدم رج کے پانی پیندے نیں، دانہ کھاندے نیں، موشن لگدے نیں، موشن لگ کے پرندہ ویک ہوندا اے۔ ویک ہون دی وجہ توں، کمزوری دی وجہ توں اوہنوں اگلے دن لکوا یا جھولے دی شکایت ہوندی اے۔ اک اینڈی بیماری جیہڑی رانی کھیت، ایہدے وی اینڈ اتے جدوں ایہنے ختم ہونا اے، بیماری نے جانا اے، وائرس جا رہیا اے، اوس وقت پرندے نوں بہت زیادہ ویکنس ہوندی اے۔ اودوں وی ایہہ کمپلین آ جاندیاں نیں، لکوا جھولا یا اکھاں خراب ہو جان گیاں۔ بعض دوست کہن گے کوئی پرندہ اوہدا سر سجیا پیا اے۔ ایہناں چیزاں دے حل واسطے اج تہانوں سارا کچھ دسیا جائے گا، اس واسطے اینڈ تک ساڈے نال رہو۔ ہن دوستو، تہانوں دسنے آں لکوے واسطے، جھولے واسطے بیسٹ انجیکشن جیہڑا اے، اوہ ایہہ وے کہ جیہڑی بیماری چلدی اے پئی، پہلے نمبر تے تساں اوہنوں کور کرنا اے۔ اوہ اینڈی اے، اوہ کریزا اے، اوہ کوئی اکھاں دی مرض اے، اوہنوں کلیئر کرنا اے۔ پرندے نے فزیکل فٹ ہونا اے۔ اس توں بعد دے وچ میٹاجن انجیکشن ملے گا، میٹاجن۔ اوہ تہانوں انجیکشن دا نام جیہڑا ڈسکرپشن دے وچ وی لکھ دیواں گے بھراواں نوں۔ میٹاجن انسولین والی سرنج دے نال، BD syringe دے نال 0.2 تساں اپنے پرندے نوں لگانا اے۔ 24 گھنٹے بعد رپیٹ کرنا اے، بار بار رپیٹ نہیں کرنا، اوور ڈوز نہیں لگانی۔ میٹاجن 0.2 توں 3 تسیں لگا سکدے او پرندے نوں۔ اس دوران جیہڑے کچھ پرندے نیں جنہاں دیاں اکھاں کافی زیادہ خراب ہوندیاں، اوہ وی میں تہانوں دکھا دینا ویڈیو دے وچ ہی۔ اک پرندے دی اکھ وی کافی زیادہ خراب ایتھے وی ہوئی اے۔ ایہہ دیکھو دوستو، اس طرح پرندے دیاں اکھاں خراب ہوندیاں نیں، اکھ سج جاندی اے، اندر جھلی بنی ہوندی اے یا وائٹ کلر دا مواد ہوندا اے۔ اس صورت وچ تسیں ٹائیجنٹ انجیکشن جیہڑا رزلٹڈ انجیکشن اے، ایہنوں تسیں میٹاجن انجیکشن دے نال 0.2 میٹاجن، 1 پوائنٹ اے، 3 پوائنٹ 0.3 ڈوز دے وچ تسیں BD syringe دے نال پرندے نوں لانا اے 5 دن۔ 5 دن توں بعد چ انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال تہانوں رزلٹ ملے گا۔ اکھ دا مرض اے جیہڑا اوہ ختم ہوئے گا، اوہ گلے ول نوں نہیں ٹرانسفر ہوئے گا، سر نوں سوزش نہیں ہوئے گی، پرندہ کھانا پینا جاری رکھے گا۔ اس لئی بہت زیادہ چانس نیں کہ پرندہ تہاڈا کور کر جائے گا۔ میٹاجین لاندیاں رہنا۔ اس توں علاوہ وچ وچ پرندے نوں تسیں اگر غذا خود نہیں کھا رہیا، لقوے جھولے والے مرض واسطے خاص طور تے تساں نظر رکھنی کہ اوہ دانہ صحیح کھاندا پیا، اوہدے کول چکیا جان ڈیا۔ اگر دانہ نہیں چکدا، انجیکشن لا رہے ہو، اوہناں بھراواں نوں رزلٹ نہیں آنا۔ رزلٹ اوہناں نوں آنا اے جیہڑے بھرا اوہدا کھان پین دا خیال رکھدے نیں پئے، پانی وغیرہ پی رہیا، خود دانہ کھا رہیا۔ اگر نہیں کھاندا تے اوہنوں 15 کالے چنے ڈیلی بیس تے کھوانے نیں تے اک لہسن دی جوی جیہڑی اے اوہ اوہنوں دے دینی اے نال۔ اس توں بعد چ تھوڑی اوہدی ہمت، طاقت پھڑے گا جدوں پرندہ، نال میٹاجین لگدا ہوئے گا تے اللہ دے فضل دے نال 100% تہانوں رزلٹ ملے گا۔ ایہہ رزلٹ ملیا یا نہیں بھراواں نوں، دیکھو، ایہہ صدقہ جاریہ دے طور تے ہی ویڈیو بنائی اے، کسے بھرا دے کولوں کوئی پیسے لین واسطے یا پیسے لے کے تے بنائی کوئی نہیں۔ اس واسطے جو رزلٹ آئے میٹاجین دا، لقوے جھولے دے وچ جیہڑا ٹریٹمنٹ دسیا، اوہ تساں کمنٹس باکس دے وچ ضرور شیئر کرنا کہ ڈاکٹر صاحب، ایہہ سانوں فائدہ ملیا، ایہہ نہیں ملیا۔ اس توں بعد چ کجھ دوست پچھدے نیں انڈیاں توں مادیاں بند ہوئی جاندیاں نیں۔ مادیاں انڈیاں توں بند ہون the basic وجہ ہی ایہناں دی ڈیزیز چلدی ہوندی اے کوئی نہ کوئی۔ اس توں بعد دے وچ اوہدے نال اووری اندروں ڈیمیج ہوئی ہوندی اے۔ اووری جدوں ڈیمیج ہوئی جاندی اے جنہاں مادیاں دی، اوہناں نے کدی آنڈا نہیں دینا۔ اوہ تسیں جیہڑے مرضی استاد کول آئیو، جس مرضی ڈاکٹر کول آئیو، جدوں اووری ڈیمیج اے تے آنڈا اوہنے منہ رد نہیں نا دینا۔ دوسرے نمبر تے گل ایہہ وے، اوہناں مادیاں نوں جیہڑیاں چل سکدیاں نیں معمولی طور تے، اوہناں نوں کیلشیم وغیرہ تسیں دینا۔ کیلشیم the best source جیہڑا انڈیاں دے چھلکے نیں۔ کسے وی برگناں والی شاپ تے جاؤ، اوتھے جا کے 15-20 آنڈے لے آوو، اوہ انڈیاں دے چھلکے مل جاندے نیں، اوتھوں اویلیبل ہوندے نیں۔ اوہ انڈیاں دے چھلکے تسیں پیس کے بریک تے کسے وی کنالی وغیرہ دے وچ پا کے، جس طرح ایہہ پرندیاں نوں ہن دانہ پایا، لاگے پانی رکھیا، انج نال الگ طور تے تسیں رکھ دینا تاکہ پرندے اوہنوں وی کھان۔ اوہ جدوں تسیں کنٹینیو رکھو گے، اوہدا اندروں کیلشیم پورا ہوئے گا۔ اوہدے واسطے وائٹاسول سپر دسیا۔ وائٹاسول سپر جیہڑا اک چمچ دا چوتھا حصہ 5-6 دن تسیں پانی دے وچ پا کے پرندیاں نوں پیانا اے، لیکن اوہ کنٹینیو نہیں، مہینے چ پنج چھ دفعہ پیائی دا۔ اک ویک چ تسیں اک دو دفعہ ہی دے سکدے ہو۔ زیادہ پرابلم دی صورت دے وچ فیر دوست رابطہ کرن گے، اوہناں نوں وی اسیں مزید اچھی میڈیسن دساں گے تاکہ اوہ بیماری دے ریلیٹڈ اوہ فیر ڈائگنوز کر کے تے اوہ پرندے مادیاں آنڈے وی دینا شروع کر دین گیاں۔ دوستو، ایہناں دی ویکسینیشن وغیرہ کری جاؤ، ایہناں دی ڈی ورمنگ اچھے طریقے دے نال کرو۔ ایہہ جیہڑا بیمار اے، جیہڑا لقوے جھولے چ تر گیا، کسے نہ کسے وی کوئی وی وجہ بن گئی، اوہدا ٹریٹمنٹ کرنا اے، لیکن اوہدے نال خوراک دا وی خیال رکھو۔ ایہناں دے جیہڑے بیرونی کرم نیں، اوہناں توں بچن واسطے کیوپس پاؤڈر دا استعمال کرو۔ کیوپس پاؤڈر دا چھڑکاؤ کرو کھڈیاں دے وچ۔ لکڑی دا زیادہ اندر کھڈے وغیرہ نہ بناؤ، کیونکہ ایہناں دے اندر چچڑی وغیرہ ایہناں دی چھپدی، جوی وغیرہ۔ اس توں بعد چ ایہہ چار پنج چیزاں نیں۔ ویکسینیشن دا شیڈول اوہدے تے ویڈیو بنے گی، سال چ کنی دفعہ کرنی، کیہڑی بیماری دی کرنی۔ لیکن کوئی وی دوست اگر ساڈے کول ویکسین لوانی اے، پچھ کے سک کے تسیں مشورہ لے کے لوا سکدے ہو۔ اگر ویکسینیشن تساں خود کرنی اے تے اوہدے واسطے بیسٹ ویکسینیشن جیہڑی اے اوہ انجیکٹ ہوندی اے، NDIB، اوہ دوویں کرو، پرندیاں نوں مرض کوئی نہیں رہے گی تے تہاڈا انشاءاللہ اللہ دے حکم دے نال شوق ہوئے گا۔ جی دوستو، اجازت چاہنے آں، اللہ حافظ۔